محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں گالوں فٹافٹ کمپلیٹ کراں تے گل مکا دئیے آفر پہلا عمل نماز دوسرا عمل قرآن دی تلاوت میرے سونے ہو تیسرا عمل کیڑا ہے جدے کرم نال اللہ پاک جنت دا ڈائریکٹ داخلہ تا کر دیندے نے میرے نبی فرماندے نے جدا اخلاق چنگا ہے بولو جدا اخلاق ساڈا بھی چنگا ہے بولو اسی سوادیاں تقریراں سننے ہاں مولوی صاحب سواد نہیں آیا چھکے چوکے تے سونے ہو 5 نمازاں پڑھن والا کوڑا بنے بولے تے بولو گل بن دی میرے پیغمبر فرماندے نے جس بندے دا اخلاق چنگا ہے انہوں اللہ سال بھر دے روزیاں دا تے 1 سال دے قیام دا اجر دیندے نے کروں ماں تنگ کروں بھیڑاں تنگ کروں جناب بیوی تنگ تے باہر خوش ہو کے ایک دوسرے نہ میرے سونے میرے پیغمبر دا اخلاق کنا پیار رمضان دا مہینہ ایک بندہ آیا کہندا سونے میں لٹیا گیا میں ماریا گیا میں خلاف ہو گیا میں آقا فرماندے نے کی ہوئی کہندا سونے روزہ رکھیا سی تے میرے بیوی گھر کلی سی تے میرے کولوں غلطی ہو گئی ہے میں عورت دے کول چلا گیا ماں میرے نبی فرماندے نے کوئی غلام آزاد کر دے اللہ تیرا گناہ معاف کر دے گا کہندا سونے غلام کتھوں آیا میں تے بڑا ماڑا ماں نبی پاک نے فرمایا پھر 2 مہینے دے روزے رکھ اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا تے کہندا سونے دی بھی طاقت نہیں رکھدا میرے نبی علیہ السلام نو آپ نے فرمایا جناب انج کر پھر انج کر 60 مسکیناں نو کھانا کھوا دے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا سونے دی بھی طاقت نہیں کھجوراں آئیاں نے مسجد نبوی دے اندر تے میرے نبی فرماندے نے کتھے ہوئے گناہگار جدے کول غلطی کمی بیشی ہوئی ہے کہندا سونے میں حاضر ہاں میرے پیغمبر فرماندے نے وہ جا کھجوراں لے جا اپنے محلے دے غریباں اندر کھجوراں ونڈ دمیں تے اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا چاہیے ایسی کھجوراں چکدا تے جا کے بن دیندا تے کہندا سونیا کی پہ فرماندے جے میرے پیغمبر نے فرمایا میں کیا کھجوراں لے جا تے اپنے محلے دے غریباں اندر ونڈ دے تے میرے نبی نو پولا جا منہ کر کے آندا سونیا سارے محلے چ میرے نال وڈا غریب ہی کوئی نہیں میں ہی سب تو زیادہ غریب ہاں بسامہ میرے نبی مسکرا پہندے نے آپ نے فرمایا غریب ہی کوئی نہیں جی غریب ہی کوئی نہیں پورے محلے اندر میرے نبی دی گل سن کے ہنس مسکرا پہندے نے ہنس پہندے نے آپ فرماندے نے او جاؤ کھجوراں وی گھر کھا لو تے رب کریم گناہ بھی معاف کر دے گا بالمؤمنین رؤوف الرحیم میں یزدانی صاحب یاد آئے دعا کرو اللہ حبیب الرحمان یزدانی صاحب دی قبر منور فرمائے وہ کی آندے ہم دے سن انہوں نے عربی چ ناز پڑھنی سونے دی یتیم حسین جمیل کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام وہ ایسے نبی پہ ہو لاکھوں سلام کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں حبیب خدا تو میں خدائی وار دیواں او دی جُتی اتو میں پگوار دیواں او ایسے حبیب تو میں اپنی جانوار دیواں آؤ سنیو اگلا عمل تے میں جناب